أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا وما كان من المشركين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم کیتی باپ تے بیٹے تیاری رب نو منانا ہے کیتی باپ تے بیٹے تیاری رب نو منانا ہے لکھ جان ہے اس تو واری رب نو منانا ہے کیتی باپ تے بیٹے تیاری رب کیا میرے گھر چھڑ بیٹے مانو سہولتاں نہ ویکھی بس ویکھی میرے نانو ویکھی میرے نانو براق بن گئی جناں دی سواری براق بن گئی جناں دی سواری رب نو منانا ہے کیتی باپ تے بیٹے تیاری رب نو منانا ہے رب نو منانا ہے حاجرہ سوال کر کیویں چھڈ چلے ہو رب دی رضا یا ناراض ہو کے چلے ہو رب دی رضا یا ناراض ہو کے چلے ہو آسمان وال ہے انگلی اولاری آسمان وال ہے انگلی اولاری رب نو منانا ہے کیتی باپ تے بیٹے تیاری باپ کہندا ذبح کرا تینوں دے نام تے باپ کہندا ذبح کرا تینوں دے نام تے بیٹا کہندا لے چلو ذبح دے مقام تے ذبح دے مقام تے منا وال نو سفر ہے جاری منا وال نو سفر ہے جاری رب نو منانا ہے کیتی باپ تے بیٹے تیاری باپ کہندا بیٹا اپا کعبے نو بنانا ہے رب دائے حکم اپا جلدی ادانا ہے جلدی ادانا ہے باپ بیٹے نے لائی اساری باپ بیٹے نے لائی اساری رب نو منانا ہے کیتی باپ تے بیٹے تیاری دہلیز تیری چنگی نہیں باپ دا پیغام ہے بیوی نے پیغام دیتا آئے جدو شام آئے جدو شام کہندے لتھ جا مگرو بماری رب نو منانا ہے کہندے لتھ جا مگرو بماری رب نو منانا ہے کیتی باپ تے بیٹے تیاری رب نو منانا ہے رب نو منانا ہے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا. میں
مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے خطبہ جمعہ دے موقع تے پہلی مرتبہ مسجد حاضہ اندر حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، محترم چودھری عبدالخالق صاحب اور محترم بھائی احسان الہی صاحب، اسی جنہیں احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، اللہ تمام دی حاضری قبول فرما لے۔ اے جڑے ایام گزر رہے ہیں اے اللہ تعالیٰ دے پسندیدہ اور محبوب ترین ایام ہیں۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ عشرہ ذوالحجہ اے 10 دن اللہ دے ہاں اتنے محبوب ترین دن نے کہ انہاں دناں وچ کیتا گیا جڑا نیک عمل ہے وہ پورے سال دے نیک عمال تو افضل ہے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے سوال کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا جہاد فی سبیل اللہ کرنا بھی یہ تو افضل نہیں ہوئے گا؟ آپ نے فرمایا ہاں، جہاد فی سبیل اللہ بھی یہ تو افضل نہیں، البتہ ایک مجاہد اپنا مال جان لے کے اللہ دے رستے چ نکلیا، نہ اوندا مال واپس آیا تے نہ جان واپس آئی، او دا عمل افضل ہے، وگرنہ اس تو علاوہ کوئی ایسا عمل نہیں پورے سال اندر جڑا کیتا جائے تے ذوالحجہ دے پہلے 10 دنوں تو افضل ہو۔ لہٰذا ان دنوں نو غنیمت سمجھو، پتہ نہیں دوبارہ زندگی اندر آنے نے کہ نہیں آنے، کثرت دے نال انہاں دنوں اندر نیک اعمال کرو، کیونکہ اللہ دے ہاں بڑے پسندیدہ ہیں۔ جتھے اسی بہت سارے اعمال اللہ دی رحمت نال کرنے نے اتھے ساڑیاں تیاریاں نے زور و شور اندر کہ اسی قربانی بھی کرنی۔ قربانی سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ آپ نے ایک عظیم آزمائش نو نبھایا اور اللہ تعالیٰ دے حکم دی تعمیل کی تھی، تو اللہ رب العالمین نے انہاں دی اس ادا نو رہندی دنیا تک اہل ایمان واسطے جاری قرار دے دی۔ اسی جانور خریدنے ہاں، او دے اندر اسی ساریاں چیزاں نو ویکھنے ہاں کہ بھئی یہ دا کن پھٹیا نہ ہوئے، یہ دا کن کٹیا نہ ہوئے، لات تو معذور نہ ہوئے، اکھاں تو معذور نہ ہوئے، بیمار نہ ہوئے، بالکل بوڑھا نہ ہو چکیا ہوئے کہ دیاں ہڈیاں گودا ہی ختم ہو چکیا ہوئے۔ یہ ساریاں چیزاں اسی ویکھنے ہاں کہ جانور صاف ستھرا لینا ہے، موٹا تازہ لینا ہے اور بہترین جانور لے کے اللہ دے رستے ذبح کرنا ہے۔ بہت اچھی بات ہے، جانور ہونا بھی ایسا ہی چاہیے جس طرح دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے ہے، انہاں عیباں تو پاک ہونا چاہیے، جڑے عیباں دی نشاندہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی تھی۔ مگر اے دے نال نال اس چیز تے بھی تے غور و فکر کرنا ہے بھی جانور تے بے عیب چاہیے، تے جڑا بندہ جانور ذبح کرن والا ہے، جانور اللہ دے رستے دین والا ہے، یہ بندہ بھی بے عیب ہے، یہ بندہ بھی ان شرائط تے پورا اتردا ہے کہ جدے نیک اعمال اللہ دی بارگاہ وچ قبول کیتے جان۔ آیا سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دے وچوں سانو کیا ایک ہی سبق ملتا ہے کہ اسی قربانی کرنی؟ انہاں دی سیرت دے باقی جڑے اسباق نے انہاں نو بھی تے اسی اپنانا ہے نا، انہاں دے اوصاف نو ویکھنا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام جد الانبیاء پیغمبر نے، اور اللہ تعالیٰ نے آپ نو ایسیاں اداواں نال نوازیا ہے کہ تسی قرآن پاک دا مطالعہ کر کے ویکھو۔ 2 شخصیات ایسیاں نے جنہاں دی اتباع کرن دا اللہ تعالیٰ نے قرآن پاک وچ حکم دیتا ہے، حضرت ابراہیم علیہ السلام اور میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اسی انہاں دا اسوہ اپنانا ہے، انہاں دی سیرت نو فالو کرنا ہے۔ آج دی اس نشست دے اندر خطبہ جمعۃ المبارک دے موقع تے
میں سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی مینوں ساتھیاں نے سیرت ابراہیم علیہ السلام موضوع دیتا ہے چونکہ بڑا طویل موضوع ہے، یہ دے واسطے بڑا زیادہ وقت درکار ہے تے وہ مکمل تے نہیں کمپلیٹ ہو سکتی۔ بہرحال میں حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دے موٹے موٹے پیغام تواڈے سامنے رکھنے نے۔ سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت تو سانو اسباق کی حاصل ہوندے، آپ دیاں چند خوبیاں تواڈے سامنے بیان کرنیاں۔ آؤ ذرا تسی اللہ تعالیٰ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ثم اوحینا الیک ان اتبع ملت ابراہیم حنیفا ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے سونیا ثم اوحینا، اسی تواڈے وال وحی بھیجیے، اسی تواڈے والے پیغام گلایا ہے۔ ثم اوحینا الیک ان اتبع ملت ابراہیم حنیفا، فرمایا جناب ابراہیم علیہ السلام جو اللہ تعالیٰ دے برگزیدہ پیغمبر سن، جو مخلص انسان سن، جنہ دا اللہ اکبر رجوع بالکل اپنے اللہ دی طرف سی، فرمایا تسی انہاں دی اتباع کرنی ہے۔ ان اتبع ملت ابراہیم حنیفا، میرے ابراہیم پیغمبر دی اتباع کرو، انہاں دی سیرت نو اپناؤ، انہاں دے کردار تے نظر دوڑاؤ نا۔ اللہ فرماندے نے وما کان من المشرکین، میرا ابراہیم مشرک نہیں سی، اللہ دی ذات نال شرک کرنے والا نہیں سی۔ یہودی کہندے نے حضرت ابراہیم علیہ السلام یہودی سن، عیسائی کہندے نے حضرت ابراہیم علیہ السلام عیسائی سن۔ اللہ فرماندے نے وما کان من المشرکین، میرا ابراہیم مشرک نہیں سی، حضرت ابراہیم علیہ السلام یہودی نہیں سن، حضرت ابراہیم علیہ السلام عیسائی نہیں سن، بلکہ اللہ فرماندے نے اسلمت لرب العالمین، حضرت ابراہیم علیہ السلام سچے مسلمان سن، اللہ تعالیٰ دے حکم تے سر تسلیم خم کرنے والے مسلمان، مثالی مسلمان سن۔ لہذا میرے محترم بھائیو، اسی حضرت ابراہیم علیہ السلام دی سیرت نو اپنانا ہے۔ اللہ نبی پاک نو حکم دے رہے سونیا حضرت ابراہیم دی ملت دی پیروی کرو، حضرت ابراہیم علیہ السلام دا طریقہ اختیار کرو۔ سیلہ والی دے رہن والے میرے مسلمان بھائیو، جناب ابراہیم علیہ السلام او عظیم ہستی نے جنہ دا اللہ نے قرآن پاک اندر کثرت دے نال ذکر کیتا ہے۔ آؤ ذرا توجہ کرے آجے، ابراہیم علیہ السلام دی سیرت نو سانوں بڑے بڑے پیغام مل دینے۔ اللہ اکبر، پہلا پیغام سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی سیرت تو سانوں پتہ ہے کیڑا ملدا جے، توجہ کرے آجے، غور کرے آجے۔ پہلا پیغام حضرت ابراہیم علیہ السلام معرفت الہی رکھن والے سن، اللہ دی پہچان کرنے والے، اللہ دی پہچان رکھن والے سن۔ اللہ اکبر، اللہ فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا ابراہیم رشدہ، اسی حضرت ابراہیم علیہ السلام نو بڑی فہم و فراست نل نوازیا سی، بڑی عقل سلیم نل نوازیا سی۔ اسی ابراہیم نو سوجھ بوجھ عطا کیتی علیہ السلام۔ آپ اللہ تعالیٰ دیاں قدرتاں تے غور کریا کر دے، آپ اللہ اکبر اللہ رب العالمین دیاں نشانیاں تے غور کر کے معرفت الہی حاصل کریا کر دے۔ سانو ہی چاہیے کہ اسی اپنے رب دی
دی ذات نو پہچانیے ساڈا مالک کون ہے ساڈا خالق کون ہے ساڈا داتا کون ہے ساڈا دستگیر تے غوث اعظم کون ہے جنہیں زمین نو بنایا کون ہے جنہیں آسمان نو بنایا او کیڑی ہستی ہے جنہیں کائنات دا نظام چلایا ہے جنہ انساناں دی تخلیق کرنے والا کون ہے سانو غور و فکر کرنا چاہیے اپنے رب دی ذات دی معرفت حاصل کرنی چاہیے پہچان حاصل کرنی چاہیے نبی ابراہیم علیہ السلام نے نا اللہ دی پہچان حاصل کیتی ہے یہ پہلا سبق حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا آپ نے جس معاشرے دے اندر اک کھولی وہ معاشرہ بتاں دا پجاری سی کوئی چاند سورج دا پجاری سی کوئی ستاریاں دا پجاری سی مختلف لوگاں دے عقائد سن مختلف لوگاں دے نظریات سن تے حضرت ابراہیم علیہ السلام غور کرن لگ گئے آخر پوری کائنات دا نظام چلان والی کوئی ہستی تے ہے نا کوئی مالک و خالق تے ہے نا جدوں غور کیتا تے یاد رکھو جدوں بندہ توجہ کردا ہے جدوں بندے دے دل وچ کسی چیز دا ذوق پیدا ہو جاندا ہے پھر بندہ محنت کردا ہے تے اللہ محنت کرن والیاں دیاں محنتاں ضائع نہیں کریا کردا نبی ابراہیم علیہ السلام نے غور و فکر کیتا ہے مفسرین نے لکھیا ہے حضرت ابراہیم علیہ السلام باپ نے لکھیا ہے کہ شروع دے اندر بچپن دے اندر انہاں چیزاں دا مشاہدہ کیتا اور باپ نے لکھیا ہے قوم نو سمجھان واسطے طریقہ اختیار کیتا ہے آؤ ذرا غور کریا جے سورۃ الانعام دے اندر اللہ رب العالمین نے اس باپ دی وضاحت فرمائی رب العالمین فرماتے نے فلما جن علیہ اللیل رأى کوکبا قال ھذا ربی فلما افل قال لا احب العافلین فلما رأى القمر بازغا قال ھذا فلما رأى القمر بازغا قال ھذا ربی فلما افل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين فلما رأى الشمس بازغة قال هذا ربي هذا أكبر فلما افلت قال يا قوم إني بريء مما تشركون إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين اللہ رب العالمین فرماندے نے نبی ابراہیم علیہ السلام نے جدوں ویکھیا رات چھا گئی ہے اللہ اکبر غور و فکر کر رہے نے کون کائنات دا داتا دستگیر آسمان تے نظر پئی ہے آسمان تے ستارے چمک دے پینے تے نبی ابراہیم علیہ السلام فرماندے نے فلما رب العالمین دے پیغمبر فرمایا فلما جن علیہ اللیل رأى کوکبا قال هذا ربی فرماندے نے اے ستارے چمک دے پینے دنیا نو روشن کر دے پینے بڑے خوبصورت بناوٹ دے اندر نے ایہی میرا رب ہوئے گا ستارہ ایہی میرا حاجت روا مشکل کشا ہوئے گا مگر وہ ستارہ جدوں چھپن لگ گیا مدم پین لگ گیا حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے فلما افل قال لا احب العافلین فرماندے نے جڑا چھپ جائے او الہ نہیں ہو سکدا جڑا لک جائے جڑا مات پہ جائے او مشکل کشا نہیں ہو سکدا اللہ اکبر پھر ویکھیا چاند چمکن لگ گیا چاند اپنی روشنی پھیلان لگ گیا چاند ستارے دے نسبت بڑا نظر آ رہا ہے یہ روشنی بھی زیادہ ہے فرماندے نے فلما رأى القمر بازغا قال هذا ربی اے چاند بڑا ہے
ایدی زیادہ روشنی ہے، اے میرا رب ہوئے گا، اے میرا مالک ہوئے گا۔ جدوں چانویں غروب ہون لگ گیا ہے، جدوں چانویں جناب مات پین لگ گیا ہے، فرماندے نے فلما افل قال لئن لم یہدینی ربی لأکونن من القوم الضالین۔ فرمایا اے بھی میرا رب نہیں، اے بھی مشکل کشا نہیں، اگر کائنات تے رب نے مینوں ہدایت نہ دیتی تے میں اللہ اکبر ظالماں وچوں ہو جاواں گا، مشرکین وچوں ہو جاواں گا، جاہلاں وچوں ہو جاواں گا۔ اگر اللہ تعالی نے ہدایت نہ عطا کیتی کی پتہ لگیا؟ نبی ابراہیم علیہ السلام اللہ کو دعاواں کر دے پینے، اللہ تو ہدایت دینی ہے، تیرے علاوہ کسی نے ہدایت نہیں دینی۔ اللہ اکبر چانویں مات پہ گیا ہے، دن چڑھ گیا، غور و فکر جاری ہے۔ اچھا یہ بھی گل ہے، ایک کام دے اندر کتے بندے نو سمجھ نہیں آئی، ناکامی مل گئی، پھر مایوس نہیں ہو جانا، سارا کچھ سٹ کے نہیں بیٹھ جانا بھی نہیں میرا مسئلہ تے حل ہونا ہی نہیں، کوشش جاری رکھنی۔ حضرت ابراہیم علیہ السلام دی لگنے انہاں اپنی کوشش جاری رکھیے کہ اپنے رب نو پہچان لوانگا۔ حضرت ابراہیم علیہ السلام نے جدوں میں کھیا کہ سورج چمکن لگ گیا ہے، فرماندے نے فلما رأى الشمس بازغة قال ھذا ربی ھذا اکبر۔ فرماندے نے اے سورج تے چاند نالوں بھی بڑا ہے، ایدی روشنی اور بھی زیادہ ہے، اے میرا رب ہوئے گا، اے ہے بھی بڑا بڑا، یہ میرا مالک ہوئے گا۔ فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون۔ اللہ اکبر جدوں دیکھیا کہ سورج بھی مات پہ گیا ہے، سورج بھی چھپ گیا ہے، کہ حضرت ابراہیم علیہ السلام فرمان لگے ہیں میری قوم والیو میں تواڈے سے شرک تو بری ہاں، میں نہ چاند دا پجاری، نہ میں سورج دا پجاری، نہ میں ستاریاں دا پجاری، نہ نہ حجرم تے شجرم تے قبرم دا پجاری۔ اللہ اکبر انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ فرمایا میں تے اپنے اس رب وال متوجہ ہو گیا ماں، میں اپنا چہرہ اس رب وال پھیر لے آئے جیڑا زمین و آسمان بنان والا، اللہ اکبر کائنات دا نظام چلان والا ہے، میں اس اللہ وال اپنا چہرہ کر لے آئے۔ اور سن لو میں تواڈی طرح مشرک نہیں ہاں، میں اللہ دی ذات نال غیرانو شریک نہیں ٹھہراواں گا، میں وحدہ لا شریک رب تے ایمان رکھنا ماں۔ حضرات محترم اللہ دی ذات دی معرفت حاصل کیتی ہے، پہچان حاصل کیتی ہے، سانوں ہی غور و فکر کرنا چاہیے، اللہ دیاں قدرتاں تے رب دیاں بنائیاں چیزاں تے غور کر کے اپنے رب تے کامل ایمان لے کے آنا چاہیے۔ اللہ اکبر جی میں نبی ابراہیم علیہ السلام لے کے آئے، تسی بھی غور کریا کرو، عزتاں دین والا کون ہے، بلندیاں دین والا کون ہے، اولاداں دین والا کون ہے، بیٹیاں تے بیٹے دین والا کون ہے، تے بانچ کر دین والا کون ہے۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔
تسی بھی غور کریا کرو اللہ تعالیٰ دی وحدانیت تے۔ اللہ اکبر، مالک و خالق کونے، اے واشانہ رب رحمان دیاں، واشانہ رب رحمان دیاں، کیویں سات اسمان کھلارے نے، کیویں جگمگ جگمگ کر دے تارے نے، کیویں سورج دے لشکارے نے، کیویں کرنا چن نوران دیاں، واشانہ رب رحمان دیاں، واشانہ رب رحمان دیاں، جنوں چاہے پیغمبر چندائے، او تے مالک لوگوں کل دائے، انہوں جدوں پکارو سندائے، انہوں قدرتاں سنن سنان دیاں، واشانہ رب رحمان دیاں، واشانہ رب رحمان دیاں، تو رب نو آوازاں ماری جا، تو رب نو آوازاں ماری جا، تو رو رو عرض گزاری جا، جتھے مرضی بیٹھ پکاری جا، جتھے مرضی بیٹھ پکاری جا، نہیں لوڑاں کدرے جان دیاں، واشانہ رب رحمان دیاں، واشانہ رب رحمان دیاں، او سندا کل فریاداں جی، او دیندہ آپ اولاداں جی، او پوریاں کرے مراداں جی، او سندا کل جہان دیاں، واشانہ رب رحمان دیاں، واشانہ رب رحمان دیاں، پتھراں وچ رزق پچائی جاوے، آسمانہ تُمی پائی جاوے، آسمانہ تُمی پائی جاوے، آسمانہ تُمی پائی جاوے، کتے چشمے خوب چلائی جاوے، اے رحمت رب سبحان دیاں، واشانہ رب رحمان دیاں، واشانہ رب رحمان دیاں۔ اللہ فرماتے ہیں الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ اللہ رب العالمین فرما دینے اے میرے بندے تینوں پتہ نہیں زمین نو فرش میں بنایا، آسمان نو چھت میں بنایا، بارش میں وسانا، زمین دی چھاتی چیر کے اناج میں اگانا وا۔ اللہ اکبر، فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ اللہ نے تینوں عقل دیتی ہے، اللہ نے تینوں سمجھ دیتی ہے، غور کریا کر، زمین نو فرش کنے بنایا، آسمان نو چھت کنے بنایا، بارشاں کون دیندا ہے، روزیاں کون دیندا ہے، معرفت الہی اللہ رب العالمین دی پہچان حاصل کرو۔ سیدنا ابراہیم علیہ السلام دی صفتیں وے، انہاں نے رب دی پہچان کی تھی، اللہ دی معرفت حاصل کی تھی ہے، تے دوسری صفت آپ دی جدوں پتہ لگ جائے نا کہ اللہ وحدہ لا شریک ہے، رب دی ذات دی پہچان ہو گئی، پھر مسلمان ہو کے کلے کاری نہیں بہ گئے بلکہ اس پیغام نو لوگاں نو سنایا ہے، پھر اللہ دی
وحدانیت دا درس لوگاں نوں دتا ہے، اپنے والدین نو، اپنے قبیلے نو، محلے والیاں نو، علاقے والیاں نو، اپنی قوم نو اللہ دی وحدانیت دا درس دتا۔ اے بھی پیغام جے جتھے تسی قربانی کرنی ہے اوتھے لوگاں دے سامنے رب دی توحید بھی بیان کرنی ہے، رب دی وحدانیت بھی بیان کرنی ہے۔ اللہ تعالیٰ دے قرآن دا اے مقام بھی غور نال سنیا جے، اللہ رب العالمین فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَذِهِ التَّمَاثِيلُ الَّتِي أَنْتُمْ لَهَا عَاكِفُونَ قَالُوا وَجَدْنَا آبَاءَنَا لَهَا عَابِدِينَ قَالَ لَقَدْ كُنْتُمْ أَنْتُمْ وَآبَاؤُكُمْ فِي ضَلَالٍ مُبِينٍ قَالُوا أَجِئْتَنَا بِالْحَقِّ أَمْ أَنْتَ مِنَ اللَّاعِبِينَ قَالَ بَلْ رَبُّكُمْ رَبُّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ رَبُّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ رَبُّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الَّذِي فَطَرَهُنَّ وَأَنَا عَلَى ذَلِكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ رب العالمین دے محبوب پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نو جدوں اللہ دی وحدانیت دی پہچان ہو گئی پھر اپنی قوم نو مخاطب کیتا۔ اللہ فرماتے نے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ فرمایا حضرت ابراہیم علیہ السلام دے بارے اللہ فرماتے نے اسی اپنے ابراہیم نو فہم و فراست عطا کیتی، ابراہیم نو ہدایت عطا کیتی۔ اللہ اکبر، اسی ابراہیم نو منتخب کر لیا۔ حضرات محترم تے نبی ابراہیم علیہ السلام اپنی قوم نو پتہ کی کہندے نے اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثیل التي انتم لها عاکفون۔ اے میرے ابا جی، اے میری قوم والیو، میں کی ویکھنا وا انہاں بتاں دی تسی پوجا پاٹ کر دے جے، بے جان چیزاں دی تسی پوجا پاٹ کر دے جے، پتہ ہے جے کی چیزاں نے کی انہاں دا اللہ اکبر اختیار تے کنٹرول ہے۔ تے اگوں قوم جواب دین دیئے قال لقد، قوم جواب دین دیئے قالوا وجدنا آباءنا لہا عابدین۔ قوم کہن لگی ابراہیم سانو پتہ نہیں انہاں دے بارے، ایک کی چیز نے کی انہاں دے کارنامے، اسی ویکھیا ساڈے باپ دادا انہاں دی پوجا کریا کر دے، انہاں دی عبادت کریا کر دے، بس سانو نہیں پتہ ہے۔ تے حضرت ابراہیم فرماتے نے قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین۔ فرمایا پھر میرے ابا جی، اے میری قوم والے ہو، معذرت دے نال تواڈے وڈے بھی گمراہی اندر سن تے تسی بھی گمراہی اندر جے، ہن وی ویلا ہے کہ اس گمراہی نو چھڈ دیو۔ تے اگوں قوم کہن لگی قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین۔ اے ابراہیم ساڈے نال مذاق کرنا ہے یا واقعی حق دی خبر پیا دینا ہے، سچ بولدا پیا ہے؟ تے نبی ابراہیم علیہ السلام فرماندے نے قال بر ربکم رب السماوات والارض الذی فطرہن۔ فرمایا میں کا تو تواڈے نال مذاق کرنا ہے؟ مذاق نہیں کردا، بلکہ میں تنوں اس رب ول متوجہ کرنا چاہنا وا جڑا زمین و آسمان دا مالک و خالق ہے، ہر چیز دا پیدا کرنے والا ہے۔ میں تے اس رب ور رجوع کر لیا ہے۔ وما انا علی ذالکم من الشاہدین۔ میں تواڈے سامنے اس رب دی وحدانیت دی شہادت پیش کرنا وا، میں اس رب دی گواہی پیش کرنا وا، او پوری کائنات دا مالک و خالق جے۔ اللہ اکبر، لہذا میری قوم دے لوگو ایک رب والے بن جاؤ، ایک رب دے در تے جھکن والے بن جاؤ۔ اللہ اکبر، حضرات محترم کی پتہ لگیا حضرت ابراہیم علیہ السلام دی دوسری صفت کہ حضرت ابراہیم لوگاں نو راہ ہدایت ول بلاندے، صراط مستقیم ول بلاندے۔
حضرت ابراہیم لوگانو اللہ دی وحدانیت دا درس دیا کر دے. اے تمام انبیاء دا شیوائے جتنے رب دے نبی اللہ دی زمین تے آئے, ہر نبی لا الہ الا اللہ دا پیغام لے کے آیا, رب دی وحدانیت دا گواہ بن کے آیا. میرے پیغمبر نے بھی اللہ اکبر کوئی صفات تے چڑھ کے اسی باپ دا پیغام دیتا سی, قولو لا الہ الا اللہ تفلحو تملک الارض والعجم. فرمایا لوگو ایک رب نو اپنا الہ من لو, اینا بتاں دی اینا حجراں تے شجراں دی پوجا پاٹ چھڑ دے وہ. اللہ اکبر. نبی ابراہیم علیہ السلام جد الانبیاء نے بھی یہی پیغام دیتا ہے. یاد اللہ تعالی نے اگر تنو عقیدہ توحید عطا کیتا ہے تے پھر اس توحید والے عقیدے دا پرچار بھی کرنا ہے, اپنی قوم قبیلے تے عزیزاں رشتہ داراں نو پیغام بھی دینا ہے. حضرت ابراہیم علیہ السلام دا اللہ اکبر. حضرت محترم آپ دی تیسری صفت کی ہے, نبی ابراہیم علیہ السلام توحید پرست نے تے توحید پرست جڑا ہوندا ہے نا او شرک نال نفرت کریا کردا ہے, اونوں شرک نال نفرت ہوندی ہے. حضرت ابراہیم علیہ السلام عقیدہ توحید والے تے شرک نال اللہ دیاں نافرمانیاں نال نفرت کریا کردے سن. اللہ اکبر. اسی مقام تے جدوں حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دی وحدانیت بیان کر دیتی, گواہی دے دیتی, انہاں کہ نہیں ابراہیم اے ساڈا باپ دادا پوجدا رہیا ہے, اے بوتی ساڈے مشکل کشاں نے, اے ساڈے حاجت روا نے. تے حضرت ابراہیم فرماندے نے میں تواڈے شرک تو بڑا بیزار ہاں, مینوں تواڈا شرک چنگا نہیں لگدا. وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تَوَلُّوا مُدْبِرِينَ. یاد رکھو میری قوم والےو, ایک دن میں تواڈے نبوتاں دی خبر ضرور لواں گا, میں تواڈے نبوتاں نو توڑ چھڈاں گا, انہاں نو پاش پاش کر چھڈاں گا. جڑا موحد ہوندا ہے او شرک برداشت نہیں کردا. اللہ اکبر. میرے بھائیو اس گل تے بھی غور کرو. اللہ اکبر. ویر جی قربانیاں کرنیاں نے, جہان مردیبہ کرنے نے, او دے تو پہلے اپنا عقیدہ بھی سوارنا ہے, توحید پرست بھی ہونا ہے, اللہ تعالی دی ذات نال شرک نہیں کرنا, کیونکہ مشرک بندے دی کوئی نیکی قبول نہیں. نبی پاک علیہ السلام فرماندے نے لا تشرک باللہ شیئا. میری امت دے لوگو شرک تو بچ جاؤ. اللہ اکبر. شرک نہیں کرنا اللہ دی ذات نال, چاہے تنو کٹ دیتا جائے, چاہے تنو جلا دیتا جائے, چاہے تنو ذبح کر دیتا جائے, اللہ دی ذات نال شرک نہ کریا جے. ان الشرک لظلم عظیم. شرک سب تو بڑا گناہ ہے. رب دی ذات دا بھی کسی نو شریک نہ بنایا جے, رب دی صفات دا بھی کسی نو شریک نہ بنایا جے. تے اللہ رب العالمین دی حضرات محترم خالق کائنات دی عبادت وچ بھی کسی نو شریک نہ بنایا جے. کلے رب دی عبادت کریا جے, غیر دے نام دی نظر و نیاز نہیں دینی, غیر دے سامنے منت منوتی نہیں رکھنی, غیر دے سامنے سجدے نہیں کرنے. اے نبی ابراہیم علیہ السلام دی سیرت دا پیغام ہے, اے آپ دی صفت ہے. آپ توحید پرست نے اور شرک دے بڑے ہی مخالف نے. شرک دیاں حداں نو, شرک دے جناب اڈیاں نو پاس پاس کرنے والی شخصیت حضرت ابراہیم علیہ السلام دیئے. آپ دی سیرت دا پیغام ہے لوگو, اس سار کائنات دے رب نے بنایا ہے, اس سار جھکانا بھی اللہ واسطے وے, سار کٹانا بھی اللہ واسطے وے. نبی ابراہیم علیہ السلام دی سیرت دا پیغام شرک نہیں کرنا, شرک نال نفرت سی. تاللہ لاقیدن اصنامکم. مینوں وقت ملیا تے تاڑے بتاں دی خبر لواں گا ایک دن. پھر لئی خبر, کسی دی لات توڑ دیتی, کسی دا بازو توڑ دیتا, کسی دی تون لا دیتی. پھر لئی خبر حضرت ابراہیم علیہ السلام نے. اللہ اکبر. حضرات محترم تیسرا پیغام ہے کہ شرک نال نفرت کرنی ہے, شرک نو اچھا نہیں جاننا, اور مشرک لوگاں دے نال بھائی والیاں نہیں کرنیاں. اللہ اکبر. مشرک لوگاں نو توحید دا درس دینا ہے, اللہ تعالی دی وحدانیت دا درس دینا ہے. اگلی گل تے غور کرے آجے. اللہ رب العالمین دے پیارے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا اگلا پیغام نوٹ کرو. آپ توحید پرست بھی سن, معرفت الہی رکھن والے بھی سن, آپ لوگوں نو توحید دا درس بھی دیندے سن, آپ شرک نال نفرت بھی کردے سن, مگر انداز بھی اچھا اپناندے سن, انداز طریقہ کار بھی اچھا اختیار کردے سن. لوگوں نے ساڈا کام ہے دعوت دینا,
ڈنڈے نال پھاڑ کے نہیں منانا، ادب نو حیا نو ملوز خاطر رکھنا۔ حضرت ابراہیم علیہ السلام دی اگلی صفت غور کرے آجے اللہ رب العالمین اعلان فرما دینے، رب العالمین نے اس باب دا بڑی وضاحت دینال اعلان فرمایا۔ اللہ فرما دینے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عنك شيئا يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا يا أبت لم تعبد الشيطان إن الشيطان كان للرحمن عصيا يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن فتكون للشيطان وليا۔ اللہ رب العالمین فرماتے ہیں میرے سونے محبوب پیغمبر وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ، فرمایا اس کتاب اندر میرے ابراہیم دا ذکر بھی پڑھو نا۔ اللہ اکبر۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا، بے شک حضرت ابراہیم سچے نبی سن، سچے رب دے پیغمبر سن۔ اللہ اکبر۔ فرمایا سونیو یاد کرو نا حضرت ابراہیم جدوں اپنے باپ نو دعوت دے رہے نے عقیدہ توحید دی، اذ قال لأبیہ یا ابتی لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا، اے میرے ابو جی، اے میرے والد گرامی، اے تہجد گزار باپ دی عزت نہ کرنے والے آ، نمازاں پڑھنے والے باپ نو تکے مارن والے نوجواناں، نبی ابراہیم رب دا جلیل القدر پیغمبر تے جد الانبیاء توحید پرستے تے باپ مشرک ہے بھی ایڈا بڑا مشرک کہ بتاں دا پجاری ہے، بہت تاپ بناوندا ہے تے منڈی وچ ویچ دیندا ہے۔ اے تہاڈا مشکل کشا، اے تہاڈا حاجت روا، اے تہاڈا داتا، اے تہاڈا دستگیر ہے، لوگاں نو شرک دی دعوت دیندا ہے تے نبی ابراہیم عقیدہ توحید دی دعوت دے رہے نے، کنوں اپنے باپ نو دعوت پہ دیندے نے تے ادب دا دائرہ کیے۔ قال رب العالمین دے پیارے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام فرماتے نے اذ قال لأبیہ یا ابتی لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا، اے میرے پیارے ابو جان، اے میرے والد گرامی، اے جنہ بتاں دی تسی پوجا پاٹ پہ کر دے جے، اے کسے کھاتے دے نہیں، نہ بول دے نے، نہ سن دے نے، نہ ویکھ دے نے، ابو جی تسی انہاں دی پوجا پاٹ چھڑ دیو۔ ابو جی کہہ کے بلایا۔ اللہ اکبر۔ یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا، اے میرے پیارے ابو جان، مینوں اللہ تعالیٰ نے ایسا علم عطا کیتا ہے میرے مہربان بابا جڑا تانوں اللہ نے عطا نہیں کیتا، تسی میری پیروی کرو، میں تانوں صراط مستقیم لے کے جانا، راہ ہدایت لے کے جانا ماں۔ یا آباتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا، بابا شیطان دی پیروی چھڑ دیو، شیطان تہاڈا دشمن ہے، اے اللہ دا نافرمان ہے، شیطان رب دا دشمن ہے۔ بابا جی میری گل مان لو۔ یا آباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا، بابا مینوں ڈر لگدا ہے، مینوں خدشہ ہے کہ اللہ دا تہاڈے تے عذاب ہی نہ آ جائے۔ بابا تسی شیطان دے دوستاں وچوں نہ ہو جاؤ، اپنے باپ نو ادب نال محبت نال توحید دی دعوت دتی ہے۔ اسی تے سکے اپنے باپ نو جناب نمازاں پڑھن والے تہجد پڑھن والے باپ نو میرا فلاں جگہ رشتہ نہیں پیا کراندا، فلاں جگہ تے مینوں جناب میرا نکاح نہیں پڑھواندا، فلاں جگہ تے مینوں کام نہیں پیا کرواندا، باپ دا گریبان پکڑ لینے اور تکے مارنے جائیداد واسطے مارنے، دنیا دے
مال واسطے مارنے آ نبی ابراہیم اپنے باپ نو عقیدہ توحید دی دعوت دیندے پینے حالا قرآن کہندا اشداء علی الکفار مومن کافر واسطے بڑا سخت ہوندا ہے پر باپ نا ادب نال پکاریا احترام نال پکاریا یا آباتی اے میرے ابو جی اور سیرت ابراہیم دا پیغام نوٹ کرو مسلمان بھائیو اپنے باپ دا ادب کرنا ہے اپنے باپ دا حیا کرنا ہے باپ دی قدر کرنی ہے باپ ابو جی کہہ کے بلان دے حالا باپ سختیاں کردہ پہ آئے باپ اگوں پتہ کی جواب دیندہ ہے قالا اراغبن انت ان آلہتی یا ابراہیم اللہ اکبر کہندہ ہے ابراہیم بعد آ جا میرے نہ بتا دی نفی کرن تو بعد آ جا وگرنہ ابراہیم یاد لکھ لا ارجمنکا وحجرنی ملیا اے ابراہیم میں تینوں رجم کر دینا ہے پتھر مار مار کے تینوں مار چھڑنا جا چلا جا میرے کروں چلا جا اے ویڈیو باپ کروں کڑدا پہ آئے تے باپ جناب قتل دیاں تمکیاں دیندہ پہ آئے کیسا عظیم بیٹا ہے تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے قالا سلام علیک ابا جی میں جا رہے ہیں تانوں سلام ہوئے ابا جی سلام ہوئے میں دعاواں کرانگا تو آڑے واسطے اللہ تانوں ہدایت دے اللہ اکبر بیٹا انج دا ہونا چاہیے دائے ریادہ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا اے بھی پیغام ہے سونے ہو کہ رب دی توحید بھی بیان کرنی ہے تے ادب نو بھی ملود خاطر رکھنا ہے حیا بھی کرنا ہے باپ دا حیا اس باپ دا حیا کریا کر جیڑا باپ پرانے کپڑے پاندے تے تینوں نویں لے کے دیندہ ہے اس ماں نو تانے نہ ماریا کر جیڑی ماں گوانڈیاں دے کلان دے کپڑے دھو کے بھی تیریاں خواہشاں پوریاں کر دیئے اپنے والدین دا ادب احترام کریا کر میں انج دے ظالم ویکھے نے اپنے باپ دا گریبان پکڑ لین گے تے ماں نو کتی کہہ کے بلان گے حیا نہیں آندا تینوں ظالمہ حضرت ابراہیم علیہ السلام مشرک باپ نو ابو جی کہہ کے بلان دے تو اپنے باپ دا گریبان پکڑ لینا ہے تو ماں نو ہی بندہ بولن لگ جانا ہے نہ میرے ویریا والدین دی توہین نہ کریا کر والدین نو تانے نہ ماریا کر یاد رکھی سلا والی دے باسیا والدین بیماریاں نال نہیں مردے والدین اولاد دے تانیاں نال مر جاندے نے والدین جناب اللہ اکبر دنیا دے دکھاں نال نہیں مردے والدین اپنی اولاد دے مینیاں نال مر جاندے نے اپنے والدین دا خیال کریا کر آپ چنگے کپڑے پانا ہے تے چنگا کھانا ہے ماں باپ دا خیال نہیں کردا انہاں دنوں نوں یاد کریا کر جدوں تیرا باپ آپ ٹوٹی جُتی پا لیندا سی تے تینوں نویں لے کے دیندا سی آپ میلے کپڑے پا لیندا سی تے تینوں نویں لے کے دیندا سی اپنے والدین دیاں محبتاں یاد رکھیا کر آج تو ماپیاں دی قدر کر کل تیری اولاد تیری قدر کرن لگ جائے گی ایک پاسے انج دے لوگ نے جڑے ماں باپ نو تکے مار دے نے تے ایک پاسے میرے ورگے فقیر انج دے بھی نے جنہاں دے دل وچ حسرتاں نے عید قریب آ رہی ہے کاش میرا ابو موجود ہوندا تے میں باپ نو کپڑے لے کے دیندا کاش میری امی موجود ہوندی تے میں امی نو لباس لے کے دیندا میں ماں نو جُتیاں لے کے دیندا اے ویریو زندہ نے تیناں دی قدر کر لو جے مار گئے تے قبراں تے جا کے رو کے مگر تنوں جواب نہیں لبے گا اللہ اکبر اوے عید دے اچنا تیری کڈی اچھی شانے تک کے تے تینوں خوش ہوندا اے جہانے عید دے اچنا تیری کڈی اچھی شانے تک کے تے تینوں خوش ہوندا اے جہانے تینوں ویخ ویخ کئیاں کپڑے سوائے نے کئیاں نو تے موئے ہوئے ماپے یاد آئے نے کئیاں نو تے موئے ہوئے ماپے یاد آئے نے اللہ اکبر گل سننے والی جے کئیاں نو تے موئے ہوئے ماپے یاد آئے عید دے دیاڑے کئیاں جانا قبرستانے تک کے تے تینوں خوش ہوندا اے جہانے دیس پردیس وچ جڑے نے او وس دے
لک لک روندے ویرا کدوں نے او ہس دے کدوں نے او ہس دے ورے دے دہاڑے یاد آندا پاکستان تک کے تینوں خوش ہوندا اے جہان زندہ تے ادب کریا کر حضرت ابراہیم فرماندے نے قال سلام علیک بابا میں تنوں خیر دی خبر دیتی ہے جے تسی نہیں من دیتے کوئی گل نہیں میں سلام ہی پیش کرنا وا میں ادب نال ہی جاندا پیاں لڑدا نہیں تواڈے نال جھگڑا نہیں کردا حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا چوتھا پیغام ہے ادب کرنا ہے اپنے بڑیاں دا حیا کرنا ہے اگلا پیغام کیے اللہ اکبر جدوں بھی سر تے مشکل آ جائے نا جدوں بھی سر تے کوئی ٹینشن پریشانی آ جائے کلے رب نو پکارنا ہے رب دی ذات تے توکل کرنا ہے اللہ دی ذات تے یقین کرنا ہے نبی ابراہیم علیہ السلام نے جدوں انہاں دے بتاں نو توڑ چھڈیا پاش پاش کر چھڈیا انہاں بلا لی ابراہیم تو ہی انج دیاں گلاں کرنا ہے تو ساڈے بت توڑے نے تے نبی ابراہیم فرماتے نے مینوں پوچھی جاندے ہو اے آج بڑے بوت نو کیوں نہیں پوچھ دے جدے کندھے تے کلاڑا لٹکیا ہویا ہے انہیں مارے ہونے نے سارے انہیں سارے جگو کہندے نے ابراہیم ایویں سانو کملا نہ بنا یہ بیچارے کڑے بول دین یہ تو بیچارے بڑے معصوم جانے نہ بولن نہ سنن تے حضرت ابراہیم فرماندے نے او چلیو پھر انہاں دی پوجا کر دیو جڑے بول ہی نہیں سکدے جڑے اپنے آپ کو نہیں بچا سکدے انہاں دی پوجا کر دیو اور یاد رکھو مشرک بندے دا ہمیشہ عقیدہ بے جان چیزاں تے ہوندا نبی نوح علیہ السلام دے پتر نے کہا سی میں پہاڑ تے چڑھاں گا پہاڑ مینوں بچا لے قبراں تے حجراں تے شجراں تے بے جان چیزاں تے عقیدہ ہوئے عجیب کیفیت ہے کوٹھی بنا لین گے جناب 2 کروڑ روپیہ لا کے اتے ہانڈی مدی مار گڈی لے لین کے 50 لاکھ دی 60 لاکھ دی تھلے جتی باندھن کیوں نظر تو بچ جائے عجیب انسان ہے اوہ ایک جتی تے تینوں یقین ہے تے اللہ دی ذات تے تینوں یقین ہی کوئی نہیں ہانڈی تے یقین کرنا ہے اعتماد پیدا کر اپنے اندر اور لیبیا دے حاجی دی کہانی سنی ہے نا تسی کہندہ ہے جہاز جا ہی نہیں سکتا مینوں لین دے بغیر کیویں جائے گا میں جانا ہے اللہ دے گھر بیت اللہ پھر جہاز اللہ نے موڑے ہے پھر انہوں لے کے ہی آیا ہے توکل انجدہ بنا اللہ اکبر انہاں جدوں الا جواب ہو گئے انہاں کے اور کوئی حال نہیں ہندی نے قالو حرکوہ وانصروا آلہتکم ان کنتم فائلین فرمایا پھر اندہ حال لے یہ حضرت ابراہیم نو آگ اندر جلا دیتا جائے عبرت ناک سزا دئیے اپنے خداواں دا دفاع کرو خداواں دی کنج دے چلے خداواں دا آپ دفاع کر دے پھر دے آپ خداواں دی حفاظت کر دے پھر دے آندے نے اسی اپنے خداواں دا دفاع کرانگے ابراہیم نو جلا دیتا جائے ہن چیخا تیار کر لی گئی ہے آگ دے جناب پامبڑ مچ گئے نے تے نبی ابراہیم علیہ السلام نو کیا جا رہا جناب ابراہیم ہن وی ویلا ہے مان لو اپنی غلطی تے بتاں دی بتاں نو اپنا الہ مان لو رب دی وحدانیت چھڑ دیو جان بچ جائے گی سلنا والی دے باسیو سنیاں سنائیاں گلاں ہوروں دیاں نے سامنے آگ جلدی پی ہوئے تے دشمناں دے بندہ جناب گھیرے اندر ہوئے تے پتہ ہے ہون سٹیا جائے گا امتحان نو کیا جاندا ہے آزمائش نو کیا جاندا ہے نبی ابراہیم فرما دینے نہیں حسبنا اللہ حسبنا اللہ و نعم الوکیل میرا رب بھی میرا وکیل ہے میرا رب بھی میرا مددگار ہے میں نوں کسے دی ضرورت نہیں مدد دی میرا رب میں نوں آپ ہی بچا لوے گا تے رب العالمین فرما دینے کائنات تے رب نے فرمایا قلنا یا نار کونی بردم و سلاما علی ابراہیم فرمایا کہ ٹھنڈی ہو جا گلزار ہو جا میرے ابراہیم نو ٹھنڈ بھی نہ لگے ابراہیم نو سیک بھی نہ لگے میرا نبی آئے اللہ اکبر مشکل آ جائے کنوں پکارنا ہے
اللہ نو پکارنا ہے۔ بخاری شریف اندر لکھیا ہے نبی ابراہیم علیہ السلام جدوں اپنا وطن چھڑیا نا تے اپنی بیوی سارا علیہ رحمہ نال لے کے جا رہے نے، ایک علاقے دے وچوں گزرے نا، حضرات محترم علاقے دا بادشاہ بڑا ظالم ہے، جیڑے مرد دے نال دی بیوی ہووے او دی عزت نو پامال کردا ہے، غیرت لٹ لیندا ہے۔ آپ نو ہی روک لیا گیا، آپ دی بیوی نو الگ کر لیا گیا۔ آپ نے انہاں لوگاں نو کہا اے میری ہمشیرہ ہے، دین دی اندر مسلمان دا اسلامی رشتہ بہن بھائی دا ہے۔ آپ نے اپنی بیوی نو ہی دسیا، میں انہوں نے دسیا سی بہن بھائیاں یہ بڑا ظالم حکمران ہے، یہ جناب عورتاں دی عزت لٹدا ہے، اللہ خیر کرے گا۔ بیوی چلی گئی ہے تے نبی ابراہیم علیہ السلام نے پتہ کی کیتا ہے، اللہ فرما بینے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ لوگو ایمان والےو اللہ دی مدد حاصل کرو، کیویں؟ صبر کر کے، نماز پڑھ کے۔ نبی ابراہیم نے مصلی ڈالیا، اوے سلا والی دے باسیا چاہنا ہے میری عزت پمال نہ ہوئے تے میری غیرت تے ڈاکہ نہ وجے، پھر نماز دی پابندی کریا کر۔ نماز پڑھ کے کہندے نے اللہ تو میری عزت دی حفاظت کرنی ہے، کسے نہیں کرنی، اللہ تو میری عزت نو بچانا ہے۔ محدثین لکھ دینے ظالم سیدہ سارا والا ہاتھ کردہ ہے، ایدہ ہاتھ ہی اللہ شال کر دیندہ ہے، کہندہ سارا دعا کرنا میرا ہاتھ ٹھیک ہو جائے، میں دوبارہ تیرے وال میلی نظر نہیں ویکھاں گا۔ نماز پڑھ کے رب کڑو دعاواں کیتیاں نے تے حضرت ابراہیم دی عزت دے رب نے پیرا دے دیتا ہے۔ اللہ اکبر، مشکل دے وقت پکارنا کنوں ہے؟ ایک رب نو پکارنا ہے۔ آخری پیغام تے میرا سلام ہے۔ اللہ اکبر، نبی ابراہیم علیہ السلام دی سیرت دے بڑے پیغام نے۔ ایک اور پیغام سنو، پنجواں چھواں تے اپنا بات نو ختم کر دئیے۔ حضرات محترم، مشکل آمن، مصیبت آمن تے اللہ کو مدد منگنی ہے۔ اگلی گل اوے کائنات دے لوگوں، نبی ابراہیم علیہ السلام دی سیرت دا سب تو بڑا پہلو ہے وے اللہ جو مانگ لوے پھر پیچھے نہیں ہٹنا۔ رب جڑا مرضی امتحان لے لوے، مال لے لوے، جان لے لوے، اولاد لے لوے، پھر اللہ اکبر رب دی اطاعت ہی کرنی ہے، رب دی فرما برداری کرنی ہے۔ اسی تے جناب 50,000 روپے دی قربانی دے کے سمجھنے ابھی پتہ نہیں کڈا کہ تیر مار لیا۔ اے نبی ابراہیم نے اپنا اکلوتا پتر لٹایا ہوا ہے اللہ دی زمین تے۔ فلما بلغ معه السعي قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى۔ حضرت ابراہیم دی سیرت پڑھ کے ویخ اللہ نے کنے امتحان لے۔ اللہ فرماؤں دے ابراہیم باپ دا کار چھڑ دے، چھڑ دیتا۔ ابراہیم اپنی برادری چھڑ دے، چھڑ دیتی۔ بت توڑ دے، توڑ دیتے۔ وطن چھڑ دے، چھڑ دیتا۔ چیخیں نمرود چلا جا، چلے گئے۔ فرمایا ابراہیم اپنا علاقہ بھی چھڑ دیتا۔ اللہ نے بیٹا دیتا ہے 85 سال دی عمر اندر۔ فرمایا بیٹے نو بھی لے لے تے بیٹی نو بھی لے لے، اب بیٹے نو بھی لے لے تے بیوی نو بھی لے لے، یا جنگل بیابان اندر میرے محترم کار دے کول انہاں نو کلیاں چھڑ کے آ جا۔ اوے اولاداں نو کون چھڑ کے آندا جے بے سہارا، بیوی نو کون چھڑ کے آندا جے بے سہارا۔ نبی ابراہیم علیہ السلام اپنی اولاد نو چھڑ کے پہ آندے، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ اے میرے اللہ سنیا کائنات دیا ربا، اللہ میں اپنا پتر چھڑی جانا ماں تیرے دربار اندر، اللہ تیرے محترم کاردے کوڑ اولاد دا حصہ چھڑی جانا ماں، اللہ کوڑ تو ہی انہاں دا سہارا ہے اور کوئی انہاں دا سہارا نہیں۔ اللہ اکبر، کنے امتحان کٹے، پھر پتر بھجن دوڑن دے قابل ہو گیا ہے تے باپ کہندا ہے فلما بلغ معه السعي قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى، اذبحک فانظر ماذا ترى۔ سلاں والی دے رہن والیا، اوے اولادوں بے دخل کرن دی گل نہیں ہوندی، تھپڑ مارن دی گل نہیں ہوندی۔ پتر میں خواب ویکھیا ہے، میں تینوں اللہ واسطے ذبح کردا پیاں واں تے پتر بھی کیسا عظیم ہے، یا
ابت فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین۔ نبی ابراہیم علیہ السلام اتنے رب دے وفادار نے، لرزہ فلک تے ہو گیا تاری، وے کزمیش پیغمبر دی، ابراہیم کٹیندہ بیٹھا ہے گردن اپنے دلبر دی، ابراہیم کٹیندہ بیٹھا ہے گردن اپنے دلبر دی، گردن اپنے دلبر دی۔ خواب دے وچ نت رب فرماوے، دے اپنی محبوب شمینو، دے اپنی محبوب شمینو، رب دے حکم تے رب دے خلیل، بار دتی ہر شے گھر دی، ابراہیم کٹیندہ بیٹھا گردن اپنے دلبر دی، گردن اپنے دلبر دی۔ ابراہیم چھری نو پوچھیا، کیوں نہیں چل دی، کیوں نہیں کٹ دی، کیوں نہیں چل دی، کیوں نہیں کٹ دی؟ چھری کیا نہیں مرضی میری، مرضی ہے رب اکبر دی، چھری کیا نہیں مرضی میری، مرضی ہے رب اکبر دی۔ ابراہیم کٹیندہ بیٹھا گردن اپنے دلبر دی، جبرائیل زمین بچایا، دمبا اس دی تھان تے لٹایا، دمبا اس دی تھان تے لٹایا۔ ابراہیم نے کھولیاں اکھیاں، بدلی شکل اس منظر دی، ابراہیم نے کھولیاں اکھیاں، بدلی شکل اس منظر دی۔ ابراہیم کٹیندہ بیٹھا گردن اپنے دلبر دی، فرمایا یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین۔ فلسفہ قربانی پتہ کیے، یا ابت فعل ما تؤمر، اللہ بابا جو اللہ نے حکم دیتا ہے وہ تسی کر گزرو، میں صبر والے ہوں، یعنی جیڑا اللہ حکم دے بھی انہوں کر گزرنا ہے، اے فلسفہ قربانی ہے۔ اللہ تعالیٰ کو دعا ہے مولا کریم سنو ساریانو سیرت ابراہیم علیہ السلام نو اپنان دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔